کہ کیا مسلمان لبرل ہوتا ہے؟ لبرل دا معنی ہوتا ہے آزاد خیال کی جنگل چھٹیا جانور جدے گاٹے چ کوئی رسی نہیں ہوندی، جدھر مرضی منہ ماردا رہے کوئی نہ پوچھے، اونوں جیڑا مار جاوے اونوں بھی کوئی نہ پوچھے، یہو جہ نو کہندے نے لبرل۔ آزاد خیال بندے نو کی کہندے نے؟ تے لبرل نو ویاواں دی لوڑ نہیں ہوندی کیونکہ ہویا تے آزاد۔ مسلمان لبرل نہیں ہوندا، وہ پابند ہوندا ہے۔ اے نکاح نال گھر وچ بی بی رکھنا سچی دسیا گیا، اللہ دا حکم نکاح نال بی بی گھر وچ رکھنا ہے یا اونج رکھ لینی؟ بولو ذرا اونچی آواز نال، کوئی رکھ سکدا ہے اونج؟ جے رکھے تے اودے نال مسلمان حکا پانی تعلق رکھ سکدے نے؟ حکم طلاق دے کے گھر چ رکھے یا بے نکاحی گھر چ رکھے تو کنجر بندہ ہوتا ہے۔ اسلام کہتا ہے ہو جائے سور نال کوئی تعلق نہ رکھو۔ ایویں ہی آ کہ ہو رہا غلط گل ہے، سچی دسیا جے وہ نکاحوں بغیر اسلام عورت نو گھر چ رکھن دی اجازت دیندا؟ لبرل رکھ سکتا ہے، لبرل رکھ سکتا ہے، جی میں انگریز رکھ دے وہ بڑے لبرل نے۔ ہاں جی جنیاں مرضی رکھ لیں وہ رکھ سکتے ہیں۔ آزاد جدا نہ خدا نہ رسول نہ قرآن نہ دین نہ ایمان کوئی شے نہیں، یہو جا کمینہ بھاویں کتے رکھے بھاویں کھوتے رکھے بھاویں جانور رکھے جو شے رکھے گھر کے اندر رکھ سکتا ہے، لیکن سجنا مسلمان لبرل آزاد نہیں ہوتا۔ مسلمان لا الہ الا اللہ دا پٹا گل جدوں پا لیندا ہے اسلے ایدا ہر کم نبی دی شریعت دی پابندی وچ آ جاندا۔ وہ بے پٹا کتا جڑا ہے وہ اگلے نو گھر چ گوارا نہیں ہوندا، تے بے پٹا بندہ جڑا ہے وہ رب نو کیویں گوارا ہو سکدا ہے؟ اوئے بول دے نہیں، ایمان نال دسو، تسی خود سمجھدار ہو۔ اگر اسلام وچ بڑھیاں اونج رکھن دی اجازت ہوندی تے طلاق کیوں نہیں سی؟ طلاق کدے واسطے آئی ہے؟ طلاق دا حکم تاں آیا ہے کہ عورت ایدی قید چ آ گئی، ایدی پابندی چ آ گئی۔ نکاح دا لغوی معنی ہوندا ہے گنڈنا۔ ہاں جی زم، اسے واسطے طلاق اس گنڈ نو بے یاد ہی عقدۃ النکاح، طلاق چھوڑنا کی کہندے ہو تسی؟ عورت نو فلانے نے چھوڑ دیتا ہے، یہی کہندے جی؟ کیوں کہندے ہو چھوڑنا دسدا ہے پہلو بچی سی، چھوڑنے دا لفظ دسدا ہے پہلو بچی سی، طلاق دے کے چھڈی سو۔ تے جڑے لبرل کتے دے پتر ہوندے نے انہاں دی نہ بچی ہوندی ہے نہ چھٹی ہوندی ہے، نہ بچی ہوندی ہے نہ چھٹی ہوندی، نہ وہ چھوڑدا نہ بندا، ایویں آئی تے ایویں گئی، لگی گئی تے لگی آئی۔ یہو جے حرام دے مسلمان نہیں ہوندے، مسلمان وہی ہوندا ہے جدا عقیدہ ہوے اساں محمد دی شریعت دے مطابق پابند ہے، آزاد نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، عظمت اسلام، عقیدہ حق اہل سنت۔ توجہ ہے؟ وہ بول رہے نہیں؟ کوئی بندہ اگر لبرل ہوندا ہے بندا ہے آزاد بندا ہے، کی بندا ہے؟ دنیا چ بندہ آزاد ہو نہیں سکتا۔ ہاں جی جنہ مرضی کوئی آزاد چودھری بننا چاہے نا تو پولیس تو آزاد نہیں ہوندا جی۔ اگر تہاڈا وزیر اعظم بھی آزاد ہونا چاہے تو فوج تو آزاد نہیں ہو سکتا۔
हो सकता है छित्र वेख के सारे बह जाते हैं इस जहान छित्रा तो थले किसी का गुजारा नहीं है ज़हन च रखी सारे ही पाबंद ने गल सिर्फ इन्ना है पाबंदियां दो ने एक पाबंदी है वह काफरां दे थले लग के रहन दी एक पाबंदी है अल्लाह रसूल दा गुलाम पैर रब मान के रहन दी रहना गुलाम ही पैंदा है या गुलाम काफरां दा या गुलाम खुदा रसूल दा बोलो ये नहीं हो सकता कोई आजाद हो बूथे अगले सेकते ने बन के विखावे कोई आजाद आ मीडिया नूं कहंदे ने मीडिया आजाद आ ओ जी नहीं कोई आजाद नहीं मैनू अगले दिन कहंदे ने आण के साफी कहंदे सरकार पैमरा साडे उत्ते आ पैमरा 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 दे उत्ते जर्नल हुंदा है वो आखे ते कोई गल मीडिया वाला दे सकदा ना आखे ते नहीं दे सकदा ते आजादी बने मेरी है बस सुन अगर आजाद कह सकने तो उन्हां बंदियां नूं कह सकने आजाद जिन्हां दे कपड़े आजाद ने जिन्हां दे कपड़े ही लत्तां घुट के रखण आजादी उत्थे बनेवा होनी जिन्हां दे लत्तां विच जंजीर पेंट दा पिया होवे वो आजाद नहीं हो सकता अगर आजाद हो सकता है तो मोहम्मद की सुन्नत पर चलने वाला अल्लाह अंग्रेजी चूचे तू कौन होता लौंडे आजाद होने वाला हजारां छित्रां दे थल्ले जेड़ा कंजर जीवे आजाद होंदा जिदी पेंट ओनू नहीं आजाद होण देंदी ना बहन विच आजाद है ना खलूण विच आजाद है ना सौण विच आजाद है हर वक्त मुसीबत नूं फड़िया है ये आखे मैं आजाद हाँ फिड़े मूंह आ बूथी ते मसरां दी दाल हुणे गल सुनो साडी कौम अल्लाह रसूल तो आजाद बन गई इत्थे एसपी बैठा हुंदा इत्थे किसे चू नहीं सी करदी एवें सच्ची दसी इत्थे एसएचओ बैठा हुंदा टट्टी निकली होनी ओए ओए अंतरी दा चुप करी ना बोली नहीं ते चित्तर पैणगे फिरे अल्लाह दा कुरान क्योंकि हजरत उमर हुंदा हाय हैदर करार दी हुकूमत होंदी मैं वेखदा कौन चू करदा है तां साडा कलंदर इकबाल बोले मुझको मुझे तहज़ीब हाज़िर ने अता की है वो आजादी बोलो मैं एक नाल फतवा भी दस देना जेड़ा आखे इस्लाम लिबरल मजहब है या साडे रसूलुल्लाह नु आखे लिबरल सन वो काफिर है इस्लाम से खारिज है जेड़ा आखे साडे रसूलुल्लाह लिबरल सन वो काफिर है सच्ची दसो तुहाडा रसूल पाक अल्लाह दे हुक्मां दा पाबंद सी या आजाद सी अगो पाबंद बनाउंदा सी या आजाद बनाउंदा सी तवज्जो नहीं फरमाई जे साडा रसूल अल्लाह माफ करे किड़े सूर जहान च पै जीने किड़े लानती मलून जहान च पै जीने अज लोग कुफर भी बकदे ने ते वो भी मीनार ते खड़े होकर नच नच के बकदे ने लानती दे पुत्रां नूं कोई मुंह विच लगाम पाउण वाला नहीं है
نہ کوئی فوج کے خلاف اتنے گل کر سکتا جی کرے تو چوں کرے تو اگلے چک کے اس نے غائب کر دیتے ہیں ججاں دے خلاف نہیں بول سکتا لیکن اسلام نو جویں مرضی بھوکے جویں قرآن نو بھوکے جویں نبی نو بھوکے بھائی ماں دس ہوئے میں ایک سوال کرنا ادھر ویکھ میں آکھاں یہودی لبرل نے تو آکھے گا ہاں آکھے گا کہ نہیں میں آکھاں ہندو لبرل نے تو آکھے گا ہاں کہ نہیں میں آکھاں گا فرنگی انگریز گورے لبرل نے تو آکھے گا ہاں کہ نہیں میں آکھاں کنجر لوگ لبرل نے فلماں والے لبرل نے میں آکھاں شیر ربانی لبرل سی منے گا تیری زبان آکھے گی سچی دس ایمان نال ہوئے میں آکھاں مولا علی لبرل سی تو رسول اللہ نو کیویں آکھ دیتا ہوئے جیڑا بھی آکھے گا رسول اللہ نو لبرل سور دا بچہ کافر تو بدتر ہو یہ نال دی کوئی توہین نہیں کیونکہ لبرل دا مطلب یہ آ کہ انج آزاد ہوئے بڑیاں جنیاں مرضی رکھ لوے زنا کرے شراب پیوے چوری ڈکیٹی حرام حلال ٹھگ بازی نہ ویکھے حرام حلال پاک پلیت جو مرضی کری جاوے اسی آزاد بندے ہیں جی اینو کہندے نے لبرل ہن سمجھ لگی جڑا حرام حلال تے دین کوئی نہ رکھے اونوں کی کہندے نے لبرل تے جڑا انج دا ہوے گا او مسلمان ہونا تے جڑا مسلمان نہ ہوے کیویں کہہ سکنے آ کہ نعوذ باللہ من ذالک اللہ دا رسول او لبرل ہوے یار کی بن گیا اس جان میں مجھے تہذیب حاضر نے عطا کی ہے وہ آزادی مجھے تہذیب حاضر نے عطا کی ہے وہ آزادی کہ ظاہر میں تو آزادی ہے باطل میں گرفتاری اللہ ساڈا کلندر اقبال فرماندا ہے اج آزاد آزاد دے لفظ بولے دے جاندے نے پر صرف زبان دی آزادی ہے جے ویکھو تے پھر ہر کسی دے گاٹے چ رسا پیا ہے کوئی آزاد نہیں اگر آزاد ہے فوج دے اگے حق نہیں گل کر کے ویکھے ججاں دے خلاف گل کر کے ویکھے کیوں نہیں کر سکدا پولیس والے نو گالاں پیندیاں نے گالاں پیندیاں نے ایم پی اے نو پیندیاں نے ایم این اے نو پیندیاں نے وزیراں نو پیندیاں نے فلانیاں نو پیندیاں پر چھتراں والےاں نو نہیں پیندیاں کیوں کیوں با بندے دے پتر نہیں بولدے نہیں جو او پولیس والےاں نو روزانہ جج پتہ نہیں کی کچھ کہہ چھڑ دے نے وزیراں نو ایم این اے ایم پی ایک او جما اگلے دن گل بھی سنائی ہے وڈے جلسے سنائی تھی ایتھے بھی سنا چھڑنا مشاہد اللہ خان کہندا مشاہد اللہ خان کہندا او فیض اللہ حسن پتہ نہیں کی ہے چوہان دے بارے ٹی وی تے کہہ رہا ہوندا کہندا ہے چوہان جڑا ہے نا بغیر نون تو چوہان ہے بغیر نون تو چوہان اور بغیر نون تو چوہان دا کی مطلب بنے گا چوہا بولنے نہیں اور چوہا کہی جا رہے ہیں لیکن فوج کے خلاف کوئی نہیں بول سکتا بولے تو پھر آزادی کا دی لبرل کا ہوا یہ مطلب ہے صرف خدا رسول تو آزاد رہنا جنیاں مرضی بڈھی رکھے بڑھیاں رکھے سٹیج تے نچاوے کی کردا پیا آخر لبرل ہے اور شرم کر مولوی مذہب دی ایتھے گل نہ لیاوی تینوں پتہ اسا سیاسی لوگ لبرل ہاں لا خدی لانا تے پھر تو اے تے نہ کہو میں مسلمان ہاں
مسلمان تے پابند ہوندا قید ہاں جی مسلمان قید تو ہی بندا ہے کافر آزاد ہوندا ہے مسلمان پابند ہوندا ہے بول دے نہیں تے موٹی دلیل کی ہے چشتی موٹی دلیل اے وے کافر بغیر نکاح رہ لیندے نے مسلمان نکاح بغیر نہیں رکھ سکدا جے شادی دے موقع دے شادی واسطے عورت اپنی جنسی خواہش پورا کرنے واسطے مرد عورت نو شریعت دی قید والا نکاح کرنا پیندا ہے تو پھر سمجھ لے مسلمان دی زندگی قید وچ ہی ہے قید تو باہر مسلمان نہیں سونے اور سمجھ نہیں آئی گل نہیں کوئی یعنی میں روزانہ دیا گلاں وچوں سارا کچھ کر سکتے ہیں کوئی تانوں آکھے بندہ مسلمان لبرل ہوتا ہے یہ میں صاف آکھیا کہ جڑا حضور نو لبرل آکھے گا وہ اسلام تو خارج ہے کیونکہ وہ دا مطلب یہ نکلے گا نعوذ باللہ من ذالک لبرل دا دوسرا معنی ہوتا ہے بدماش کی معنی ہوتا ہے کیونکہ بدماش بندہ حلال حرام نہیں ویکھدا تے جڑا نیک بندہ ہے ویکھدا تے ساڈے نبی کون سن بولو ساڈا نبی نیکاں دا سردار ہے کہ نہیں جڑا سونا نیکاں دا سردار ہے انہوں لبرل کون آکھے ہوئے لیکن میں گل پہ کرنا کہ مسلمان دا تے نکاح دسدا ہے یہ لبرل اساں تے شادی اساں تے ایہو ہی حق جڑا ہے اونوں بغیر شریعت رسول تو نہیں رکھ سکدے جدوں اساں شادی عقد جڑا ہے ایں دے وچ پابند آں